الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رحمة للعالمين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. وقال النبي صلى الله عليه وسلم: ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر كبيرنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا رب زدني علما، يا رب زدني فهما، يا رب زدني حلما. يا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رنگ لگ گئے سارے زمانے نو، رنگ لگ گئے سارے زمانے نو، محبوب حق سبحان آیا. رنگ لگ گئے سارے زمانے نو، سب نبی رسولاں دا بن کے، سب نبی رسولاں دا بن کے، میرا پاک نبی سلطان آیا. رنگ لگ گئے سارے زمانے نو، سونے ورگا نہ سونا کو آیا ہے، سونے ورگا نہ سونا کو آیا ہے. شانوں سے جیا کسے بھی نہ پایا ہے، شان اس جیا کسے بھی نہ پایا ہے. جس دی تعریف توصیف دلے، جس دی تعریف توصیف دلے، ارشاد تو رب دا قرآن آیا. رنگ لگ گئے سارے زمانے نو، دل جتے لے انسان دے، گھر بیٹھے سو دے جانا دے. دل جتے لے انسان دے، گھر بیٹھے سو دے جانا دے. جڑا در اقدس تے ایک واری، سونے دا سنن کلام آیا. رنگ لگ گئے سارے زمانے نو، محبوب حق سبحان آیا. رنگ لگ گئے سارے زمانے نو، ظلمت تے
جہالت ہو گئی ختم ظلمت جہالت ہو گئی ختم آیا جگ تے سونا شاہ امم آیا جگ تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے سن دکھیاں نو گل لان آیا رنگ لگ گئے سارے زمانے نو۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیو، دوستو، عزیز قابل قدر نوجوان ساتھیو، معزز علماء کرام، شمع رسالت پروانوں، عظمت صحابہ دے پاسبانوں، کتاب و سنت شہینوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی میرے سمیت جنہیں بھی ساتھی علماء کرام، سامعین حضرات، قرب و جوار تو دور دراز و چل کے اس کانفرنس دے اندر سماعت فرمانوں واسطے تشریف لے آئے نے، اللہ پاک دی ذات قدم قدم تے اجر و ثواب عطا فرمائے۔ جو دل اندر نیک خواہشات حاجات لے کے آئے اور اللہ اپنی رحمت نال پورے فرمائے۔ میں دعا کرنا ہے ایویں 15-20 منٹاں انشاءاللہ میں کوشش کراں گا 2-4 باتاں آپ حضرات دے گوش گزار کراں، اللہ پاک دی ذات حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں دعا کرنا تسی آمین کہو گے۔ اللہ اج دی اس محفل دے اندر جننے بھی لوگ اس محفل مجلس دے اندر بیمار آئے نے، اللہ سب نو شفائے کامل عاجل عطا فرما۔ جو مقروض آئے نے، اللہ قرضیاں کو رہائیاں نصیب فرما۔ اللہ جو دکھی آئے نے، میرے شاہ سکھ عطا فرما دے۔ جو بے اولاد آئے نے، اللہ سالے نرینہ نے اولاد عطا فرما۔ ساڑھے علاقے دی شان ساڑھی جند جان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب ماشاءاللہ بڑے ہی اچھے خطیب نے، سرائکی دے مایا ناز، اللہ پاک اس نوجوان دے علم حلم عمل دے اندر خیر و برکت عطا فرمائے۔ مجھ باری انہاں دی سی، میں دعا کراں گا اللہ تعالیٰ دی ذات بھی درگزر کرے تے شیخ صاحب بھی درگزر کرن انشاءاللہ۔ میں 15-20 منٹاں دے اندر میں 2-4 باتاں شیخ صاحب دی موجودگی دے اندر عرض کرنا چاہنا، اللہ پاک دی ذات حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اور جنہ ساتھیاں اج دے اس پروگرام دا انتظام اہتمام کیتا ہے، خصوصاً حضرت مولانا بابا جی اسلم صاحب، حضرت مولانا یونس مدنی صاحب، اللہ پاک انہاں دی محنت کوشش کاوش نو قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اور جنہیں معاونین نے جنہ وچ حصہ پایا ہے، اللہ پاک انہاں دے حصے نو قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اور اللہ انہاں دی دلی مراداں نیک خواہشات نو حاجات نو اپنے فضل نال کرم نال پورے فرما۔ حضرات، جیڑی آیت میں آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ پاک دی ذات نے نبی پاک دے ادب احترام دے بارے دسیا ہے۔ دعا کرو اللہ پاک دی ذات میرے سمیت سانو ساریاں نو آپ سرکار دا ادب احترام نصیب فرما دے۔ والدین دا، اساتذہ دا، علماء کرام دا، بڑیاں دا اللہ ادب احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اج معاشرے دے اندر جیڑا معاملہ ہے، اج کسی سٹوڈنٹ نو پوچھو کہندے نے جی اینو یاد نہیں رہندا، بچے نو بڑا مسئلہ ہے۔ اصل دے اندر مین پرابلم بے ادبی ہے۔ یہ بات ذہن چ رکھو، جیڑا بچہ چاہتا ہے نا کہ مینو قرآن یاد رہے، مینو علم یاد رہے، وہ ماں باپ کو دعا کرائے۔ تے دعا کدوں ہوئے گی؟ جدو ادب کیتا جائے گا۔ جدو بے ادبی ہوئے گی ادو دعا نہیں ہوئے گی۔ یہ بات ذہن چ رکھ لو۔ اور استاد دعا کدوں کرے گا؟ جدو شاگرد اس دا ادب کرے گا، احترام کرے گا، اس دا رسپیکٹ کرے گا۔ جدو دل چ ادب احترام اور رسپیکٹ نہیں ہوئے گا تے دعا کتوں آئے گی؟ دعا دا تعلق تے ادب نال ہے۔ اس واسطے دعا کرو اللہ پاک دی ذات سانو ساریاں نو با ادب اور مؤدب بنا دے۔ جنہ لوگاں عزتاں پائیاں نے، کامیابیاں کامرانیاں انہوں نے ملائیاں، انہوں دی تاریخ پڑھ کے ویکھو، انہوں دی ہسٹری پڑھ کے ویکھو۔ امام مالک رحمت اللہ علیہ مدینے دے اندر جتی نہیں سی باندھے۔ پوچھا گیا وجہ کی ہے؟ کہندے نبی پاک علیہ السلام دی ذات مبارک ایتھے چلے پھرے نے، میں جتی ادب واسطے نہیں پاندا کہ نبی پاک دے قدمہ مبارکاں دے امام مالک دی جتی لگے۔ میں کہنے بھی بے ادبی ہے۔ شان کنہ ملیا ہے، پھر مقام کے میں ملیا ہے؟ اے میں نے اس طرح مل دیاں، عزت مل دی ادب نالے۔ بات ذہن چ رکھ، اے امام مالک رحمت اللہ علیہ نے نبی پاک دا ادب تے ایک طرف رہ گیا۔ حدیث پڑھا رہے نے 17 ڈنگ بچھو نے مارے نے، ٹس تو مس نہیں ہوئے، رنگ تغیر ہو رہا ہے، تبدیل ہو رہا ہے۔ حدیث مکمل کیتی ہے تے کہندے نے بیٹا پیچھے ویکھو کی ہے؟ فرمایا امام صاحب بچھو 17 ڈنگ اس کیتے نے۔ امام صاحب تسی پہلے دس دیندے
کہندے میں نبی پاک دی حدیث پڑھا رہا سا اور نبی پاک دی حدیث نو سینٹر چ چھڈنا بھی بے ادبی ہے۔ ہاں ایتھے تے کوئی بہ کے سندا نہیں توجہ نال، ایتھے اندے کان نال موبائل ہے، میرے کان نال موبائل ہے، مولوی صاحب تقریر کر رہے ہیں، میں کسی نو میسج کر رہا ہوں، بھائی پھر انہاں کو جی لے کے جانا ہے نا۔ انہاں لوگوں دے اندر روحانیت موجود سی، ساڈی روحانیت مردہ ہو چکی ہے، اس واسطے اسی جویں آنے اوویں ٹر جانے ہیں۔ دعا کرو اللہ ادب کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر موجود نے، صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہندے نے مینوں ایک نوجوان نے کینکری ماری ہے تے میں پیچھے مڑ کے ویکھیا کون ہے؟ کہندے میں جدوں پیچھے مڑ کے ویکھیا تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے عمر فاروق فرماندے نے وہ جڑے دو نوجوان نے انہاں نوں بلا کے ذرا میرے قریب لے آؤ۔ جویں قریب لے کے آئے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہاں بھئی نوجوانوں کتھوں دے رہن والے ہو، کتھوں دے باسی ہو؟ اور میں اسی طائف دے رہن والے ہاں۔ بس میں تھوڑا ٹچ دینا چاہنا، تسی توجہ کرو، میں کوشش کراں گا انشاءاللہ تھوڑا ٹائم ویسٹ نہ کراں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر تسی مدینے دے رہن والے ہوندے اتھوں دے باسی ہوندے میں تنوں سزا دیندا، پر میں وجہ کی ہے یا امیر المومنین؟ فرمایا وجہ ہے کہ نبی پاک دے روضے دے قریب آپ سرکار دی مسجد دے اندر تسی اونچی گفتگو کر رہے ہو، ایتھے نبی پاک دا روضہ مبارک ہے۔ پتہ چلیا عمر فاروق دے دل اندر نبی پاک دی زندگی دے اندر کنا ہوئے گا، زندگی دے اندر ادب کنا موجود ہوئے گا، جڑے عمر فاروق نبی پاک دے دنیا تے جان تو بعد انہاں تے پے کر دینے۔ پر میں نوجوانوں نبی پاک دے روضے دے قریب اونچی کلام کرنا بھی بے ادبی ہے۔ پتہ چلیا تائیں تے مالک کائنات دی ذات فرماندے نے اولئک هم الفائزون۔ اللہ پاک دی ذات فرماندے نے اے لوگ کامیاب نے۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا وجہ ادب ہے، جنہ بندے دے دل اندر ادب آ جائے۔ رب اکبر دی قسم ہے جاؤ مدینے دے اندر جا کے ویکھو، اج بھی نبی پاک دے سجے کھبے ابو بکر دے عمر فاروق، نبی پاک دے وزیر، نبی پاک دے گارڈ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وفادار یار جانسار پہرے دار نبی پاک دے سجے کھبے آرام کر رہے نے۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا وجہ ادب ہے۔ سونا وجہ ادب ہے، ایویں حصہ نہیں مل دیاں، عزت مل دی ادب نال، شان اور مقام مل دے ادب نال، زندگی چ نکھار آندے ادب نال۔ حضرات رب دا ولی بندا ہے بندہ ولایت نال، بندہ رب دی جنت دے قریب ہوندا ہے ادب نال، اور اللہ پاک دی جہنم کولوں بعید ہوندا ہے ادب نال۔ رب دی قرابت مل دی ادب نال، سونے محمد دی رفاقت مل دی ادب نال صلی اللہ علیہ وسلم۔ ساؤنڈ والیا تھوڑی جی آواز کھول، اللہ پاک تیرے ساؤنڈ اندر برکت عطا فرمائے۔ مالک کائنات دی ذات فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسول واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ انال آرام کر رہے نے وجہ ادب ادب۔ سونے ادب جڑا بندہ دنیا تے مؤدب بن جائے، اللہ دی قسم اللہ پاک دی ذات اس نو زمین تے چک دے نے، عرش تے لے جاندے نے۔ دلیل کی ہے؟ دلیل اے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ چل دے زمین دے نے، آواز عرش بری تے جا رہی ہے۔ اللہ جی وجہ کی ہے؟ فرمایا وجہ ادب ہے، جڑا بندہ بادب بن جائے مالک کائنات دی ذات اس نو مستجاب الدعوات بنا دیندے نے۔ حالانکہ صحابی تے تابعی دا جوڑ کوئی نہیں، پر نبی پاک فرماندے نے عمر فاروق علی المرتضیٰ تھوڑی زندگی دے اندر ایک نوجوان آئے گا جڑا یمن دا رہن والا ہے، جس دا نام ہے اویس کرنی۔ جدو او آوے تے دعا کرانی ہے تے دعا بھی انہوں کہہ رہے نے نبی پاک ہے۔ آپ فرماندے نے میرے تو بعد اگر کوئی نبی آندا تے عمر فاروق آندا۔ اینا شان اینا مقام جنہوں ویکھ کے شیطان گلی تبدیل کر لے، پر آپ فرماندے نے عمر فاروق سونیا اویس کرنی کو دعا کرائیں۔ آقا جی وجہ کی ہے؟ فرمایا وجہ ہے ماں دا بڑا بادب ہے۔
کس دا بعد वे मां दा बाद वे जेड़ा बंदा मां दा बाद होवे रब उसनू मुस्तजाब दा बाद बना देंदा है रब उस दियां दुआवां नू कबूल करदा है अज भी कुछ आंदा है मौलवी के मेरी दुआ कबूल होवे वो मुक्तदी चाहंदा है मेरी दुआ कबूल होवे फिर उसनू भी वैस करनी दी तरह मां बाप दा अदब करना पएगा अपने असातिज़ा दा अदब करना पएगा अपने वड्डियां दा अदब करना पएगा जब तक दिल अंदर अदब नहीं रब अकबर दी कसम है रब दा नबी होवे ते नबी दा बेटा होवे बेअदब होवे रब सामने घर कर देंदा है नबी दी बीवी होवे ते रब जहन्नम अंदर सुट देंदा है नबी पाक दा चाचा क्यों ना होवे बेअदब होवे ते रब जिल्लत दी मौत देंदा है नबी पाक दे भतीजे क्यों ना होण अगर बेअदब होण ते रब जंगल दे कुत्तियां दे सुपुर्द कर देंदा है अगर बंदा बेअदब होवे ते कब्र भी जगह नहीं देंदी जमीन भी ऐसे बदनसीब नू जगह नहीं देंदी सोहणिया बाद अब्बा नसीब जेड़ा बंदा अदब करदा रब इज्जत दे ताज अता कर देंदा है रब मालिक कायनात दी जात उसनू शान अता फरमांदे ने इज्जत अता फरमांदे ने दोवें जहानां दे अंदर अल्लाह जी वजह की है फरमाया वजह देवे अज भी लोग कहंदे ने जनाब फलां बंदा नबी पाक दा अदब नहीं करदा ना ना सोहणिया रब अकबर दी कसम है मेरी जमात दा अकीदा है वे पूरी कायनात दे गुलाम मिल जान इमाम मिल जान मुहद्दिस मिल जान मुफस्सर मिल जान उस्ताद मिल जान शागिर्द मिल जान मुअल्लिम होवे को मुतअल्लिम होवे को कबीर होवे को वजीर होवे को छोटा होवे को बड़ा होवे पूरी कायनात दे कुतुब मिल जान अबदाल मिल जान को नेकोकार और अबरार मिल जान रब अकबर दी कसम है सारी कायनात दे नेकोकार मिलके तवज्जो कर जेड़ी गल मैं दसना चाहना तेरा मुगालता दूर करा पूरी कायनात दे मशरक और मगरब शुमाल और जनूब दे अंदर सहाबी मिल जान वहाबी मिल जान रब अकबर दी कसम है सारे सहाबी और वहाबी मिलके आदम सफीउल्लाह दे मुकाम नू नहीं पा सकते सारे नबी मिलके मुहम्मदुर रसूलुल्लाह दे मुकाम नू नहीं पा सकते ए मेरी जमात दा अकीदा है सब नबियों के ओहदे बड़े हैं मेरे आका का शान जुदा है वो इमाम सफ़े अंबिया है उनका रुतबा बड़ों से बड़ा है कोई लफ्ज़ों में कैसे बताए उनके रुतबे की हद है तो क्या है मैंने अपने बड़ों से सुना है मैंने अल्लाह के कुरान में पढ़ा है बस अल्लाह ही उनसे बड़ा है माल के कायनात जात फरमाते हैं इन्नल्लज़ीना यग़ुज़्ज़ूना अस्वातहुम इंद रसूलिल्लाह उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु क़ुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम हज़रात ओ अज़ीम नबी है ये ओ अजीम नबी है इज्जत अजमत वाला नबी है प्यारा नबी है जिस पैगंबर दा अदब इंसान भी कर देने अर्श वाले रब रहमान भी कर देने दलील की ये दलील सुन गल मुक चली जे गल इख्तिताम वल जा रही है माल के कायनात दी जात फरमांदे ने मेरे पैगंबर ने मक्के जो मदीने वाली हिजरत की ते पौने 2 साल बैतुल अक़दस वल रुख करके नमाज अदा करते रहे दुआ करो अल्लाह उसको आज़ादी नसीब फरमा दे हजरात पौने 2 साल नबी पाक बैतुल मक़दस वल रुख करके नमाज पढ़ते रहे मगर दिल दी ख्वाहिश है वे दिल दी तमन्ना है वे हजरत मौलाना कारी यासीन हैदर साहब तवज्जो करोगे मान अंदर ताज़गी आएगी नबी पाक दी दिल दी ख्वाहिश है वे तमन्ना है वे कि माल के कायनात दी जात मेरा किबला बैतुल्ला बना देन ते जुबाने पाक नाल भी हरकत नहीं कीते जुबाने पाक नाल भी रब नू नहीं गया कलाम नहीं कीते गुफ्तगू नहीं कीते सिर्फ अपनी नजरे पाक दा इशारा कीता है इनू रब कहंदे ने जेड़ा नबी पाक दे अख मुबारक दे इशारियां नू भी रब समझदा है इनू रब कहंदे ने माल के कायनात दी जात फरमांदे ने कद नरा तकल्लुब वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तर्ज़ाहा फवल्लि वजहका शत्रल मस्जिदिल हराम
اے میرے محبوب پیغمبر جی جو تسی چاہندے ہو میں جاننا اج تو بعد جیڑے قبلے نو احمد مجتبی پسند کر دے اس قبلے نو عرش والا خدا پسند کر دے سنیا کرو رخ مبارک ادھر پھر میں تیرے ذوق نو تازہ کر دیا کنی سوہنے آنکھ سونے دی وقت نبیاں چو آنکھ سونے دی سیرت سب تو اے آنکھ دا کنہ دبے نبی پاک دے دور دی باتے مال کے کائنات دی ذات سونے محمد دیاں اکھاں دا بھی ادب کردا ہے اکھاں مبارکاں دا بھی حیا کردا ہے پھر میں کیوں نہ کراں توجہ کردا کہ تیرے ایمان اندر تازگی آئے کنی سوہنی آنکھوں سونے دی وقت نبیاں چو آنکھ سونے دی سیرت سب تو آنکھ سونے دی دنیا آخرت بن جائے گی دنیا آخرت بن جائے گی سیرت سامنے رکھو سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی دل وچ چانن ہو جائے گا دل وچ چانن ہو جائے گا صورت سامنے رکھو سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی تے میں تیرا مغالطہ دور کرنا چاہنا توجہ کر اپنے ورگا آقا نو جڑا سمجھے اپنے ورگا آقا نو جڑا سمجھے خبر نہیں سنو کاکھ سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی حلف یارو اے گل میں کہنا مولانا یونس مدنی صاحب جڑا میری جماعت ادرا دے میں مغالطہ دور کرنا چاہنا حلف یارو اے گل میں کہنا حلفن یارو اے گل میں کہنا ہر بات ہے سچ سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی سانو تے خوشی ہے بہت زیادہ سانو تے خوشی ہے بہت زیادہ کیوں بھئی نبوت قیامت تک سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی انجم حقادہ نہیں یہ ہو سکدا انجم حقادہ نہیں یہ ہو سکدا نعت پڑے کوئی لکھ سونے دی سوہنی سب تو آنکھ سونے دی وکھ نبیاں چو آنکھ سونے دی ایک دلیل اور سنو تے میرا سلام گل مک چلی جے نبی پاک علیہ السلام دی ذات معراج دی رات مسجد اقصی دے اندر تشریف فرمانے سارے نبی موجود نے ہن ہر نبی سوچ رہے آج نبیوں دی نبوت والا اے جڑا امامت والا تاج تے اعزاز تے وانڈے اے جڑا شان تے مقام ہے اج کس نبی دے حصے دے اندر آئے گا اے اعزاز تے تاج اج کس پیغمبر دے سر دے سجایا جائے گا ادھر جبرائیل امین علیہ السلام آئے انہاں جلدی جلدی نال نبی پاک دا ہاتھ مبارک پکڑے تے پکڑ کے مسئلہ امامت نبیوں دی امامت کھڑا کر دیتا ہے آسمان تو آواز آ گئی تے میری جماعت دا عقیدہ بھی یہی ہے او جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا مسلح تے کوئی کھلوئی نہیں سکدا سونا میری جماعت دا عقیدہ بھی ہے وے میری جماعت دا عقیدہ ہے نہیں کہ کرسی خالی چھڑ دیو
میں سون جی تقریر کر رہا ہوں، میرا عقیدہ نبی پاک بیٹھے نے، اوے تو صحابہ دی سیرت نہیں پڑھی، صحابہ دی زندگی پڑھ کے ویکھ، تو قرآن پاک نو پڑھ کے ویکھ، قرآن گل کہندا ہے میرے پیغمبر دی موجودگی ابو بکر بھی اونچی آواز کرے اسی اون دے عمل بھی ضائع کر دیں گے، میری کی اوقات ہے، میری کی حیثیت ہے۔ حضرات نبی پاک علیہ السلام دی ذات موجود نے، اور جدوں اقصاچ پہنچے میرے آقا پیارے کھڑے سن پیغمبر انتظار چ سارے، تے نبیان نو اعلان جبریل نے کیتا صف سدیاں کر لو امام گیا ہے۔ آسمان کو آواز آ رہی ہے، آج آدم صفی اللہ امامت نہیں کرا سکتے، نوح نجیح اللہ نہیں کرا سکتے، موسیٰ کلیم اللہ نہیں کرا سکتے، عیسیٰ روح اللہ نہیں کرا سکتے۔ اللہ جی وجہ کی ہے، فرمایا جتھے محمد الرسول اللہ موجود ہوئے اتھے آدم صفی اللہ نہیں آ سکتے۔ مالک کائنات دی ذات فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔